کروڑاں لوگ نے، خوبصورت بھی ہیں، مالدار بھی ہیں، دولت مند بھی ہیں، ارباب اقتدار بھی ہیں، مگر رب کائنات نے دنیا دی ہر شے دیتی ہے، لیکن اللہ نے کلمہ نصیب نہیں کیتا۔ اللہ دی قسم اس تو بڑا بد نصیب کوئی نہیں۔ اللہ نے سونا بنایا، خوبصورت بنا دیتا ہے، شکل سونی بنائی ہے، دنیا دی ریل پیل ہے، مال دے دیتا ہے، اقتدار دے دیتا ہے، سب کچھ دے دیتا ہے، مگر مالک کی کائنات نے اس دی زبان تے کلمہ جاری نہیں کیتا۔ کتنا بد نصیب اور کتنا خوش قسمت ہے انسان کہ جس نو اللہ رب العزت نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھنے والا بنا۔ میرے دوستو اور بھائیو، آپ سب کلمہ پڑھنے والے ہو، مینوں اور آپ نو اس دی قدر دا پتہ نہیں کہ کلمہ کتنا قیمتی ہے۔ جو کلمہ پڑھ لیندہ ہے وہ اللہ دا قریبی ہے، یار ہے، یاد رکھ لو۔ جو کلمہ پڑھ لیندہ ہے وہ اللہ دا یار ہے، اللہ اس دا یار ہے۔ اللہ فرماندے نے میں سرپرست ہوں اس بندے دا، میں اس دا سرپرست ہوں، میں اس دا متولی ہاں، میں اس دا آقا ہاں، میں اس دا دوست ہاں، جس نو اللہ نے ایمان دی دولت نصیب کر دیتی۔ میں تواڈے کولوں پوچھنا بھراواں، ٹھنڈے دل نال سوچو، کسے دا یار کوئی ایم این اے، کسے دا ایم پی اے، کسے دا چودھری، کسے دا وڈیرا، کسے دا کوئی تھانے دار، کوئی ایس پی، کوئی ڈی ایس پی، کسے دا کوئی وزیر یار ہے، تے اس بندے نال میرے اور تواڈے جے کوئی بندہ رل سکدا ہے کہ جس نو اللہ فرمائے اے میرا یار ہے؟ ٹھنڈے دل نال سوچو، جس نو اللہ فرمائے اے میرا سجن ہے، میں اس دا سرپرست ہاں۔ اج اساں فخر کرنے ہیں جی ساڈا تعلق وزیر اعظم صاحب نال ہے، ساڈا وڈیرا ہے، ساڈا ایم پی، ساڈا فلاں فلاں، وہ ساڈا وڈیرا ہے، ساڈے نال کوئی حل سکتا ہے، کوئی گل کر سکتا ہے؟ تے ٹھنڈے دل نال سوچو، جس نو اللہ فرمائے او بندہ میں تیرا سرپرست ہاں، میں تیرا متولی ہاں، میں تیرا مولا ہاں، میں تیرا یار ہاں، ٹھنڈے دل نال سوچو اس تو زیادہ کوئی خوش قسمت ہو سکتا ہے؟ تو یارو اساں کلمہ پڑھن والے ہیں کہ اساں اللہ دے یار تے سجن نہیں بن سکتے۔ جس نو اللہ نے کلمہ دیتا ہے اس نو اللہ نے اسے واسطے کلمہ دیتا ہے کہ میں تینوں اپنا یار بناونا چاہنا، تینوں اپنا سجن بناونا چاہنا۔ اج اساں کلمہ پڑھے لیکن ساڈی رب نال یاری دوستی کوئی نہیں۔ اور جدوں کلمہ پڑھن والا، توجہ کرو بھرا، جدنا ایو کلمہ جڑا تو پڑھے ہے، ایو کلمہ صحابہ پڑھے ہے، ایو کلمہ اہل بیت پڑھے ہے، ایو کلمہ حضرت علی پڑھے ہے، ایو کلمہ حضرت حسن حسین پڑھے ہے، ایو کلمہ ابو بکر صدیق پڑھے ہے، ایو کلمہ مہاجرین پڑھے ہے، انصار پڑھے ہے۔ جیڑا قرآن تیرے گھر دے اندر ہے، ایو قرآن انہاں دے گھر دے اندر ہے۔ جس مصطفیٰ نو تو اپنا نبی منینا ہے، اسے مصطفیٰ نو اپنا نبی منیندے نے۔ جس قبلے نو خانے کعبے نو تو اپنا قبلہ منینا ہے، وہ قبلہ انہاں دا ہے۔ پر انہاں دے ساڈے وچ فرق کتنا ہے؟ وہ دریا دے کنارے تے نہیں، سمندر دے کنارے تے کھڑے نے، سمندر دے کنارے تے، سمندر دے کنارے تے کھڑے۔ توجہ کر، چلدا سمندر ٹھاٹھا ماردا ہویا اور اے پار جانا چاہندے نے، پر بیڑیاں کوئی نہیں، کشتیاں کوئی نہیں، بحری جہاز نہیں ہے۔ انہاں دے کول اونٹ نے، گھوڑے نے، کھچر نے، اے سواریاں نے، تے جاونا سمندر تو پار جاونا چاہندے نے۔ میں تیرے کو پوچھنا، آج تو میں مسلمان ہے، کوئی کراچی سمندر اپنے گھوڑے نو اپنے اونٹ نو چلا سکنے ہیں؟ کوئی ایسا کسے جزیرے نو پار کر سکنے ہیں؟ وہ بھی کلمہ پڑھن والے نو، انہاں دے پاس صرف کلمہ دی دولت ہے، کلمہ ہے اور کچھ بھی نہیں۔ یہی لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے نے۔ حضرت علاء ابن حضرمی، سیدنا حضرت عمر فاروق دا دور ہے،
لشکر لے کے گئے نے علاقہ داربندہ فتح کرن واسطے، داربندہ علاقہ فتح کرن واسطے لشکر گیا ہے، سمندر آ جاندہ ہے، انہاں دے پاس اونٹ نے، گھوڑے نے، کھچر نے، سواریاں نے، کوئی کشتی نہیں، کوئی بحری جہاز نہیں۔ لشکر والے آکھدن امیر لشکر اے دسو ہن سمندر تو پار کیویں جاواں گے؟ ویکھو رب نال یاری، ویکھو جنہاں دا سرپرست اللہ ہوندا ہے۔ امیر لشکر فرماندے نے پریشان ہون دی کیڑی لوڑ ہے، کھڑے کتھے نے؟ سمندر دے کنارے تے اپنے لشکر والے نو کی آکھدے نے پریشان ہون دی لوڑ کیڑی ہے؟ جیندے یار ہیں اسے رب نو آکھنا تو جان تے سمندر جانے، تو جان سمندر جانے۔ تے رب نے یاری کیویں لائی، کیویں اللہ نے سرپرستی کیتی ہے؟ حضرت علا ابن حضرمی رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا آؤ اپنے مولا کولوں اپنے سرپرست نو اپنی حاجت دسنے ہیں، سنانے ہیں۔ دعا دے ہاتھ کھڑے کر دیتے نے، اج میں ملا تو چودھری حاجی عمرے کرنے والا، اج ساڑیاں دعاواں کتھے گئیاں نے؟ اج اسا دنیا تے 2 ارب 25 کروڑ تو زائد مسلمانہ دی آبادی اور 80 لاکھ یہودی نے اج 2 ارب 25 کروڑ مسلمانہ نو انگلیاں تے نچایا ہے۔ کیوں؟ اج اسا کلمہ پڑھن والے، ساڑا رب سرپرست نہیں، وہ بھی کلمہ پڑھن والے نے، ہاتھ دعا دے اٹھان دے نے۔ یا حلیم یا کریم انت الاحد الصمد یا ارحم الراحمین۔ اس ساری کائنات دے حوصلے والیا اللہ تو ایو جیا سرپرست ساڈا، ایو جیا مولا ہے، ساڈے کولوں گناہ ہوندن، غلطیاں ہوندیاں، تیریاں نافرمانیاں ہی ہو جاندیاں، پر اللہ تیرے نال دا حوصلے والا، تو غصے ہون دی بجائے وط بھی سڑ کے آدھا کھڑا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا۔ او مسلمان ہے، اج تو بھی مسلمان ہے، میں ملا بھی مسلمان ہے، اج تیریاں میریاں دعاواں کتھے گئیاں ہے، اج تیریاں میریاں طاقتاں کتھے گئیاں ہے، اج تیری میری عزت کوئی نہیں رہ گئی دنیا دے اندر ہے، اج مسلمان دی عزت کوئی نہیں کلمہ پڑھن والے دی، اج تیریاں میریاں غلامیاں دیاں زندگیاں ہے، اج ملک تیرا ہے پالیسیاں یہودیاں دیاں چل دیاں پیاں نے، مال تیرا ہے کنٹرول یہودیاں دا چل دا پیا ہے، اج ملک تیرا ہے پالیسیاں یہودیاں دیاں چل دیاں پیاں نے، اج اتنی ذلت دی زندگی کیوں آ گئی ہے؟ حالانکہ تو تے میں تے کلمہ پڑھن والے آئے، تے کلمہ پڑھن والا اللہ دا یار تے سجان ہوندہ نا، ایو کلمہ علا ابن حضرمی رضی اللہ تعالیٰ عنہ نہیں پڑھے ہویا ہے، آج سمندر دے کنارے تے کھلو کے اپنے رب نو ادا کھڑا یا حلیم، او حوصلے والے اللہ، اللہ یا کریم، الکریم اذا وعد وفا، اللہ تو کریم توجہ کر، اللہ تو وعدہ کیتا ساڑے نال کہ بندیو جداں اوکھے ہو ونے آئے چارے بوئے بند ہو جاویں، کالا ربکم ادعونی
استجب لکم جدوں بھی تانوں لوڑ پے ونجے توجہ کرو سرور والے گردو پیش والے آئے اللہ نے وعدہ کیتا ہے کہ جدوں بھی تینوں لوڑ پے ونجے کسے قسم دی ضرورت ہوئی ادعونی استجب لکم میں اللہ دا قرآن ہے جدوں بھی لوڑ پے ونجی مینوں سڈ لیا کر میرے کولوں منگ لیا کر میں تینوں وعدہ پیا کرے نا تے قرآن چ پیا کرے نا ایمان نال دسو قرآن تو وڈا ہی کوئی اسٹام تے دستاویز ہو سکتی ہے اج اساں کہیں تو اسٹام کرا لئیے تے بڑے مطمئن ہیں اسٹام کرائی بیٹھے ہیں ہن اتھوں میں بندہ حال سکدا ہائے ہائے قال ربکم ادعونی استجب لکم اللہ فرماندا او بندیو جداں وی لوڑ پے ونجے آئے میرے کولوں منگ لوے آئے میں تواڈے نال وعدہ پیا کرنا استجب لکم میں تواڈی دعا نو قبول کراں گا میں تواڈی دعا نو پانی لاواں گا میں تانوں اپنے بوئے تے خالی جان نہیں دیاں گا ایک واری منگ تے صحیح میرے کول حضرت اللہ ابن حضرمی فرمانے یا کریم او کریم ذاتا تمہیں وعدہ کیتا ہے اوکھے ویلے میرے کولوں منگ لوے آئے کسے ہور کولوں جاون دی لوڑ کوئی نہیں تساں یار میرے ہو کلمہ پڑھن والے ہو تانوں کسے ہور دے بوئے تے جان دی لوڑ کوئی نہیں تو ساڈا سرپرست میں آئے مینوں چھوڑ کے کسے ہور دے ترلے کرن دی لوڑ کوئی نہیں مینوں ہی سڑ لیا کرو او میرے اللہ اج تینوں آنکھ دے پیا انت الاحد الصمد تو کلا بھی ہے بے نیاز بھی ہے تے ارحم الراحمین تیرے کولوں زیادہ ساڈے نال پیار کرن والا بھی کوئی نہیں تیرے تو زیادہ اپنے بندے تے شفقت کرن والا بھی کوئی نہیں ماواں دے پیار مک جاندے نے باپ دے پیار مک جاندے نے اماں بھی بد دعا دے بیٹھ دیئے بابا بھی آنکھ کر دیندا ہے پر اللہ تیرے نال دا پیار کتھوں لے کے آواں جے ایک اکھ وچوں آنسو زمین تے تیرے خوف تو گر ونجے تو ایک آنسوں دی لاج رکھ کے زندگی دے گناہ معاف کر دین والا یا ارحم الراحمین او ساری کائنات نالوں زیادہ پیار کرن والے آئے شفقت کرن والے آئے اساں دریا سمندر تو پار جاونا چاہنے آئے ہن تیری بارگاہ چساں التجا کر چھوڑیے کیوں اس واسطے تو ساڈا مولا ہے تو ساڈا مولا ہے سورہ بقرہ آخری آیت واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا اللہ تو ساڈا مولا ہے تو ساڈا سرپرست ہے تو ساڈا آقا ہے تو ساڈا متولی ہے تو ساڈا دوست ہے اے سارے مانے مولا دے نے اللہ تو ساڈا سرپرست بھی تے یار بھی ہے ہن تینوں آنکھ دے پیا ہے حضرت اللہ ابن حضرمی نے اے چند جملے درخواست دے کے اپنا گھوڑا سمندر دے اندر سٹ دیتا ہے لشکر والے نے اپنی سواریاں اونٹ کھچر اے سمندر دے اندر سٹ دیتے نے صحابی آخدا اللہ دی ذات دی قسم ہے ساڈیاں سواریاں سمندر دے پانی تے تہتے انج کر کے جا رہی ہیں کہ مالک کائنات نے ساڈیاں سواریاں دے پیران دے تلویں گلے ہون دیتے اللہ پاک فرماندا میں تیرا مولا
میں تیرا یاراں بل اللہ مولاکم وہو خیر الناصرین۔ اللہ فرماندا ہے میں جو تہاڈا سرپرست ہاں، میں تہاڈی نصرت کرن والا ہے۔ اج ٹھنڈے دل نال سوچ، حکومتاں ساڈے پاس، تیل تے پیٹرولیم ساڈے پاس، معدنیات دے خزانے مسلمانوں تیرے پاس، زراعت دے 70% وسائل تیرے پاس، اج یہودی تیرے میرے بچیاں دیاں لاشاں کتیاں نو چوا کے تینوں مینوں ویڈیو بھیج کے تیری میری غیرت نو للکار رہا ہے۔ کتھے او مسلمان کدی تے تیرے اندر غیرت اتنی آئی؟ ایک عورت مسلمان کلمہ پڑھن والی راجہ دہر ہندو نے اپنے قبضے چ لئی، تیری غیرت پھڑک اٹھی، تو عرب وچوں چل کے آیا، محمد بن قاسم دی شکل وچ آیا، تو تہس نہس کر دیتا ہندوانوں کہ اسا مسلمان آئے، اسا کلمہ پڑھن والے دی عزت کسے غیر مسلم دے سامنے ذلیل ہوندیاں گوارا نہیں کر سکدے۔ اج یہودیاں دے باہاں دے اندر، انہاں دے گھٹنے تے گوڈیاں دے اندر تیری کلمہ پڑھن والی دھی بہن دیاں تصویراں، اج یہ ذلت کیوں آ گئی ہے؟ اللہ پاک تے قرآن دے اندر فرماندا ہے بل اللہ مولاکم وہو خیر الناصرین۔ ٹھنڈے دل نال سوچو، وہ بھی تے کلمہ پڑھن والے نے، اللہ انہاں دی نصرت کر کے سمندر جما دیتے، افریقہ دے اندر جماعت جاندی ہے مسلماناں دی، اور افریقہ دی اس بستی دے اندر عیسائیاں دی بستی ہے۔ عیسائی آکھدے نے اسا تانوں اپنی بستی نہیں رہن دیندے، نکلو ایتھوں، یہ مسافر نے، توجہ کر۔ اللہ فرماتا میں تیرا سرپرست ہاں۔ اے صحابہ، اے اہل ایمان، انہاں دی وسطی چ نکلے، افریقہ دے گھنے جنگل دے اندر آ کے کنارے تے کھڑا ہو جاندا امیر لشکر تے آواز لگاندا ہے، او جیندا مولا سرپرست رب ہوئے انہوں پریشانیاں کیا نے؟ ذرا ٹھنڈے دل نال سوچ، اج دنیا دے وسائل دیکھ، اج دنیا کتنی ترقی کر چکی ہے، مگر آج تک ایسا نہیں کہ جنگل دے درندے تیرے فرما بردار ہون، تیری بات سن کے تیری بات من لین۔ یہ امیر لشکر کھڑا ہو جاندہ ہے کنارے تے، جنگل دے کنارے تے، آواز لگاندہ ہے، او جنگل دے درندیو، او جنگل دے باسیو، اترائے دیں تک جنگل چھوڑ دیو، اسا رسول اللہ دے غلام ہیں، اسا اللہ دے مہمان ہیں، اسا کلمہ پڑھنے والے ہیں، اس جنگل دے اندر رہنا چاہنے ہیں، ترائے دیں جنگل خالی کر دیو۔ اے آواز لگائی، عیسائی ہستے کھڑے نے، او کہکے لگا رہے نے، کتنے دیوانے نے، کتنے نادان نے، کتنے بیوقوف نے، کدی جنگل دے شیراں بھی سنیاں، کدی جنگل دے سپاں بھی سنیاں، کدی جنگل دے بھیڑیاں بھی سنیاں، اج جنگل دے بھیڑیے، جنگل دے بگھار، جنگل دے سپ، جنگل دے شیر، جنگل دے درندے نو آنکھ دے کھڑے نے، اسا رسول اللہ دے غلام ہیں، اسا کلمہ پڑھنے والے ہیں، اسا رب دے مہمان ہیں، جنگل چھوڑ دیو۔ بھلا درندیاں بھی کدی سنیاں، عیسائیاں دی اکھاں پھٹیاں رہ گئیاں، ششتر ہو گئے، جو ہی آواز لگائی یہ کلمہ پڑھنے والے نے، شیر اپنے بچے لے کے جنگل چھوڑ دا پہ ہے، بھیڑیا اپنے جنگل بچے لے کے چھوڑ دا پہ ہے، سب اپنے بچیاں نو پیٹ تے اٹھا کے جنگل چھوڑ دا پہ ہے۔ عیسائی حیران ہو گئے، مسلمان نے جنگل دے درندے نو آواز لگائی، جنگل دے درندے نے 3 دن تو پہلے جنگل خالی کر چھوڑے۔ اور آج میری اور آپ دی صورتحال کیا ہے؟ ٹھنڈے دل نال سوچو، اج سمجھدے بھیک منگ دے، احتجاج پہ ہوندے نے، کس دی خاطر؟ غزہ دے مسلمانہ دی خاطر۔ اور جنہ دا مولا رب ہوئے او احتجاج نہیں کر دے، جہاد کر دے نے۔ جنہ دا سرپرست رب ہوئے او یہی کریں دا ہے۔
میں تواڈے کول پوچھنا چودھری ہو اج تیرا علاقے دا تھانے دار سجن ہوئے تے تو آکڑ کھلونا ہے تے جیندہ رب مولا ہے رب یار ہوئے رب سرپرست ہوئے وہ احتجاج کر دے جاؤ اسلام دی تاریخ دے اندر احتجاج ہے ہی نہیں اس واسطے کہ تیرا سرپرست رب ہے تیرا سرپرست اللہ ہے تیرا مولا اللہ ہے اس واسطے مسلمان نے بے غیرتی نہیں کیتی احتجاج نہیں کیتا جہاد کیتا ہے لڑاں گا تیرے نال آ میرے مقابلے دے اندر اللہ فرمایا تو کھڑا تا ہو مینوں جے یار بنایا ہی نا تے پریشان نہ ہو جے تواڈے کول تلواراں کوئی نہیں ہتھیار کوئی نہیں پریشان نہ ہو میں جو تواڈا سرپرست ہاں غزوہ بدر دے اندر 313 نے کتنے نے بولو جاؤ تاریخ اپنی اٹھا دیکھ 313 ٹوٹل فوجی کتنے نے 13 تے ٹوٹل فوجیاں دے کولوں سواریاں 2 نے صرف گھوڑے آج دی تواڈی سواری ان سمجھ لو بے راکٹ جی میں شاہ سوار کون ہوندا ہی گھوڑے والا صرف 2 شاہ سوار نے 2 دے کول گھوڑے نے باقی فوجی کول گھوڑے ہی گئے نہیں تلواراں صرف 9 نے اس دور دے اندر سب تو بہترین ہتھیار لڑائی دا کیڑا ہوندا ہی بولو تے ٹوٹل لشکر ٹوٹل فوجی 313 تے 313 کولوں صرف 9 کولوں تلواراں 2 کولوں گھوڑے 100 اونٹ باقی سارے خالی ہاتھ تے کھلوتے کیویں اعتماد نال نے کوئی بزدلی نہیں کوئی شے کوئی نہیں اللہ دے رسول جو فرمایا نا سن اللہ دی قسم اے جنہاں نو اے عقیدہ بن گیا جنہاں نے رب نو اپنا یار بنا لیا اج ساڈی رب نال یاری کوئی نہیں اج حرام میں کھانا موئیاں مرغیاں میں لوکاں نو کھواندا پیاں دودھ وچ پانی میں پیندا پیاں دھیاں بہناں دے حق میں کھاندا پیاں اج چاول تک آکھ دن پلاسٹک دے آ گئے اگلے دڑے ایک ویڈیو چل دی پئی ہے جڑے جی چھاپا ماریا گیا ہے ایک کارخانے تے اے جڑیاں تواڈیاں ہوندیاں نا بانس دیاں بوکراں دا او زیرہ سفید بنائی دیکھ لیں بانس دیاں بوکراں دا زیرہ بنا کے ویچن والا ایک کارخانے دا مالک عمرہ ہی کرندہ کھڑا ہے حاج تے بھی گیا کھڑا ہے ایمان نال دس جیڑا زیرہ بنا کے بانس دیاں بوکراں دا وچیندہ کھڑا ہے رب اس دا یار بن سکدا ہے ٹھنڈے دل نال سوچو اج اساں کیمیکل دودھ پہ مل دین سانو اج انتڑیاں دے جناب لی شوارمے پہ بن دینے اج اساں مسلمان ہیں مثالیں مرچیں چساں ہر شے چ 2 نمبری پہ کرینے ہر شے چ ساڈی 2 نمبری ہے ایمان نال دسو اساں نماز مسیتاں خالی پئیاں نماز نہیں پڑھ دے پے اج ساڈی رب نال کس چیز دی یاری کیویں اساں آکھ سکنے دھیاں دے حق کھا کے اساں رب دے یار کیویں بن سکنے ہیں بہناں دے حق دبا کے اساں کیویں رب دے یار بن سکنے ہیں پھپھیاں نو عدالتاں وچ گھسیٹ کے اساں کیویں رب دے یار بن سکنے ہیں او ہے رب دے یار 313 نے توجہ کر پریشانی کوئی نہیں اللہ دے نبی نے فرمایا والذی نفس محمد بیدہ لا یقاتلہم اليوم رجل محتسبا مقبلا غیر مدبر الا دخلہ اللہ الجنہ ان ننگے بدن کھڑے توجہ کر 313 فوجیاں نو سربراہ کی آکھدا پہ اللہ دی ذات دی قسم ہے سونا مصطفیٰ فرما رہے ہیں او میرے 313 میدان دے اندر آن والے فوجیو مینو اللہ دی ذات دی قسم ہے جن دے قبضہ قدرت دے اندر میری جان ہے اج جڑا بندہ میں محمد رسول اللہ دی من کے اج جہاد کرندہ ہے غیرت دا اظہار پہ کرندہ ہے ہمار رب دا
دا یار تے وت کافراں دیاں منتاں کرائے ہووے میرا سرپرست اللہ تے وت میں کافراں دے اگے ودا یہی کرانا نا اے غیرت جہاد ایمان دی غیرت اسلام دی غیرت رب دی سرپرستی دی غیرت اللہ دی یاری دی غیرت کہ رب دا یار ہوواں تے وت کافراں دے سامنے نیویاں پاواں کوئی نہ ہے اللہ دے پاک پیغمبر فرمایا ہے او 313 میرے فوجیو اج جڑا بندہ میدان دے اندر دشمناں نال اے دشمن رب دے کافر رب دے دشمن تے تساں رب دے سجن کلمہ پڑھن والا رب دا یار تے کافر رب دا دشمن او کلمہ پڑھن والے او اپنے رب نو یار سمجھن والے اج رب دے دشمناں نال مقابلہ ہے جڑا بندہ اج لڑ پیا ہے جا کے میدان دے اندر میں محمد ضمانت پہ دینا الا دخلہ اللہ الجنہ اللہ اس نو جنت عطا کرے گا اللہ دی قسم اے ہے مسلم سنے عوف ابن حارث رضی اللہ تعالیٰ عنہ نے کہ ساڈا کمانڈر ساڈا سپہ سلار کائنات دا مرشد اعظم ملان پیا کرندا میدان دے اندر او میرے فوجیو اج جڑا میری من کے جا کے لڑے گا اللہ اس نو جنت عطا کرے گا اج لڑدے اج سنیے گل عوف ابن حارث نے اے دے وجود تے کرتئی کوئی نہیں توجہ کر کرتئی کوئی نہیں تلوار بھی کوئی نہیں زرہ بھی کوئی نہیں پر ویکھو جذبہ کتنا ہے کہ میں کہندہ یاراں کہندہ سرپرستاں ہے
وما جعلہ اللہ، سن قرآن، وما جعلہ اللہ الا بشرا لکم ولتطمئن ولتطمئن به قلوبکم وما النصر الا من عند اللہ۔ اللہ پاک فرمانے نے سنو سنو میرے پاک پیغمبر دے میدان دے اندر ننگے بدن آن والے ہوئے، میں جے ایک فرشتہ ہی بھیجاں وہی کافی آئی۔ توجہ کر، ایک بھیجاں چاہ وہی کافی آئی، پر میں کیوں 5000 بھیجے؟ وما جعلہ اللہ الا بشرا لکم ولتطمئن به قلوبکم، میں ایک بھیجاں تمہیں کافی آئی، پر میں 5000 فرشتہ بھیجے آئے، کس واسطے کہ تہاڈا دل خوش ہو ونجے۔ کافر 1000 تے ساڑھے فوجی 5000۔ آئے آئے وما جعلہ اللہ الا بشرا لکم ولتطمئن به قلوبکم۔ اللہ فرماندا ہے او مینوں سرپرست بنا لائے، مینوں یار بنایا، مت میرا یار ہوئے تے خوار ہوئے نہیں ہو سکتا ہے۔ میں دنیا دے قانون توڑ دینا پر اپنے یار نو کدی رسوا نہیں ہون دیندا ہے۔ اللہ پاک فرمانے نے وَإِن يَنْصُرْكُمُ اللَّهُ فَلَا غَالِبَ لَكُمْ۔ سنو قرآن، اج قرآن ساڑھے وچوں نکل گیا ہے، اج قرآن صرف عدالتاں جی جھوٹیاں قسماں چاون واسطے رہ گیا ہے، اج قرآن پرے دے اندر چاون واسطے رہ گیا ہے، اج قرآن اپنی بچیاں نو شادی تے قرآن دے سائے تلو لگان واسطے رہ گیا ہے، اج قرآن صرف ملہ دیاں تراویاں واسطے رہ گیا ہے، اج قرآن صرف ساڑی دنیا تے موہ بخشان واسطے رہ گیا ہے۔ سن قرآن، قرآن کی آخدا ہے؟ اللہ پاک فرمانے إِن يَنْصُرْكُمُ اللَّهُ فَلَا غَالِبَ لَكُمْ وَإِن يَخْذُلْكُمْ فَمَنْ ذَا الَّذِي يَنْصُرُكُمْ مِنْ بَعْدِهِ وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ۔ اللہ فرماندہ إِن يَنْصُرْكُمُ اللَّهُ، ایک قرآن ہے، قرآن ہے۔ اللہ فرماندہ إِن يَنْصُرْكُمُ اللَّهُ، یہ میں توڑی مدد کراں دسو فَلَا غَالِبَ لَكُمْ، کون ہے جڑا تواڈے اُتے فتح پا لے؟ کون ہے جڑا تواڈے اُتے غالب آ جائے؟ إِن يَنْصُرْكُمُ اللَّهُ، جے میں اللہ تواڈی نصرت کرن تے آواں تے کون ہے جڑا تواڈے اُتے غالب آ جائے؟ اللہ پاک فرماندا کوئی نہ کوئی نہ۔ وَمَن يَخْذُلْكُمْ وَإِن يَخْذُلْكُمْ، جے کر میں رسوا کرن تے آ جاواں فَلَا مَن يَنْصُرُكُمْ من بعدہ، اللہ پاک فرماندا ودسو جدہ میں تانوں چھوڑ دیواں، میری یاری مک جاوے، میں تانوں اپنی سرپرستی ہٹا لواں، دسو مینوں من ينصركم من بعدہ۔ او کلمہ پڑھن والیا کون ہے جڑا تیری امداد کرے گا؟ مینوں نا تے دس نہ ہو سکدا، کون ہے جڑا تیری نصرت کرے گا؟ اللہ پاک فرماندے نا میں تینوں دسنا میں یتوکل علی اللہ فہو حسبہ۔ اصل گل ہے کہ اج تینوں مینوں تو دوست بھی بنایا ہے پر میرے تے اعتماد کیتا۔ ایمان نال دسو، ٹھڈے دل نال اج تو کسے نو یار بناویں، دوست ہوئے تیرا تے تینوں دوست تے اعتماد نہ رہے، ٹھڈے دل نال دوست ساڈی دوستی راسی؟ ٹھڈے دل نال سوچو، میں دوست بنائنا، تو کسے نو دوست بنائنا وقت مینوں اس تے اعتماد میں نہیں کریندا، یہ دوستی راسی؟ اللہ فرماندے نے کملا مینوں دوستی بنائی کھڑا تے میرے تے اعتماد بھی نہیں کریندا پیا۔
میرے تے اعتماد بھی نہیں کریندا پیا، میری گل بھی نہیں منیندا پیا۔ اج یار بناوے کسے نو، سرپرست بناوے کسے نو، دوست بناوے کسے نو، اس تے اعتماد بھی نہیں کریندا، اس دی گل بھی نہیں منیندا۔ اللہ پاک فرماندے دس دوستی کیویں رہے گی؟ اج اصل مسئلہ یہ ہے کہ انہاں کلمہ پڑھیا ہے، انہاں رب تے اعتماد کیتا ہے، انہاں رب تے اعتماد کیتا ہے، انہاں نے رب دی یاری نو پالیا ہے۔ اج کلمہ پڑھنے والا میں ملا سمیت رب تے اعتماد کرنے والا نہیں، انہاں رب دی گل مننی ہے۔ اج میں مننی ہے، میں تیرے سامنے قرآن رکھدا پیا پوری امت دے سامنے، اساں کتنی رب دی مننی ہے؟ اللہ دا قرآن ہے، سن یا ایھا الذین آمنو، اللہ نے قرآن وچ فرمایا یا ایھا الذین آمنو، تے اساں کون ہیں؟ بولو، اساں ایماندار ہیں؟ بے ایمان تو نہیں ہے نا۔ اللہ نے کلمہ پڑھنا لے انواقع ہے، کوئی دیوبندی ہے تے آخدا میں ایماندار ہاں، اللہ فرماتا یا ایھا الذین آمنو، میں تینوں آخدا پیا ایمان والے۔ بریلوی ہے وہ آخدا میں ایماندار ہاں، اللہ فرماتا یا ایھا الذین آمنو، میں تینوں آخدا پیا۔ کوئی شیعہ ہے آخدا میں ایماندار ہاں، اللہ فرماتا یا ایھا الذین آمنو، او ایمان والے میں تینوں آخدا پیا۔ کوئی اہل حدیث ہے آخدا میں ایماندار ہاں، اللہ فرماتا یا ایھا الذین آمنو، جوڑا جیڑا بھی آخدا میں ایماندار ہاں، میں ایمان والے نو خطاب پہ کرنا۔ او کلمہ پڑھنے والو، میں تہاڈا سرپرست ہاں، میں تہاڈا ولی ہاں، میں تہاڈا مولا ہاں، میں تانوں آخدا پیا یا ایھا الذین آمنو۔ اج قرآن سن، یا ایھا الذین آمنو ان تطیعوا الذین کفروا یردوکم علی اعقابکم فتنقلبوا خاسرین۔ او ایمان والے ہو، ان تطیعوا الذین کفروا یردوکم علی اعقابکم فتنقلبوا خاسرین۔ او ایمان والے میں تینوں آکھدا پیا کافراں دی اطاعت نہ پیا کریں، کافراں دے پیچھے نہ پیا چلیں، کافراں دے یار نہ پیا بناویں، اے تینوں کافر بنا دین گے۔ کافر دی پہلی خواہش ہے کہ کلمہ پڑھن والے دی رب نال یاری نہ رہ جائے، اے کلمہ بھی پڑھدا رہے پر رب دا سجن نہ رہ جائے۔ اسے واسطے اللہ پاک فرماندے پہن سن قرآن جے اللہ تیرے میرے سینے دے زنگ اتار دے وے۔ اللہ فرماندے یا ایھا الذین آمنو، او ایمان والے میں تینوں آکھدا پیا لا تتخذوا الذین اتخذوا دینکم ہزوا ولعبا من الذین اوتوا الکتاب من قبلکم والکفار اولیاء۔ اللہ پاک فرماندا ایمان والیا میں تینوں آکھنا ہے جیڑا تیرے دین دا مذاق اڑائندا ہے، تیرے دین دا مذاق اڑائندا ہے، توجہ کر، اے غیرت پہ اللہ دی ویندا ہے۔ او احتجاج کرن والیا احتجاج نہیں، اج چھوڑ دیتی او غیرت جہاد والے۔ اللہ پاک فرماندا ایمان والیا جے تو انہاں نو یار بنا لیا جڑے تیرے دین دا مذاق اڑان والے، اللہ پاک فرما رہے ہے انہاں نو یار نہ پیا بناویں، او یاری دے لائق کوئی نہیں۔ اج تیرے کولوں پوچھنا تیرے سامنے اج ویڈیو پیا بنائندا ہے، تیرے قرآن دے ورکے پاڑ پاڑ کے استنجے پیا کریندا ہے، اے تیرے دین دا مذاق پہ اڑائندا ہے، تیری غیرت دے جنازے پیا کٹدا ہے، تیرے قرآن جنوں تو
چوم کے اکھیں تے رکھیں انہوں پاڑ پاڑ کے او دے ورکے تے پیران تلے لتاڑ دا کھڑا ہے اجامی احتجاج کرے نہ غیرت تیرے اندر کوئی نہیں آئی تیرے نبی دے خاکے پہ اشائے کرندہ ہے جس محمد دے نال دا رب نے بنایا ہی کوئی نہیں ساری کائنات دیاں مثالاں ملویندیاں نے پر محمد رسول اللہ جیسا اللہ نے بنایا ہی کوئی نہیں مصطفیٰ جیا کائنات جایا ہی کوئی نہیں ساری کائنات نلو سونا بھی محمد رسول اللہ ہے تیرا عقیدہ کلمہ پڑھن والیا ساری کائنات نلو سیانا بھی محمد رسول اللہ ہے ساری کائنات نلو زیادہ عالم بھی محمد رسول اللہ ہے ساری کائنات نلو سچا محمد رسول اللہ ہے ساری کائنات نلو زیادہ رب دا لاڈڑا تے یار محمد رسول اللہ ہے اس پیغمبر دے خاکے پہ اشائے کرندہ ہے او دے میاں خاکے شائے کر کے کارٹون بنا کے تیری غیرت نو للکار دا پہ ہے اللہ پاک فرمانے جے ایمان دی غیرت ان یہودیاں تے کافرانو یار بناونا سن قرآن اللہ پاک فرماندا یا ایھا الذین آمنو اے قرآن دی تیسری آیت چلا تینوں ایماندارا سڑ کے آدھا پہ ہے یا ایھا الذین آمنو لا تتخذوا عدوی وعدوکم اولیاء تلقون الیہم بالمودہ وقد کفروا بما جاکم من الحق اللہ پاک فرمانے نے جڑا میرا بھی دشمن ہے تے تیرا بھی دشمن ہے اس دوں اپنا یار نہ پیا بناویں اللہ پاک فرماتا تلقون الیہم بالمودہ تینوں حیا نہ آندی او ایمان والا صداون والیا او تیرا دشمن ہے تیرے دین دا دشمن ہے تیرے رب دا دشمن ہے تلقون الیہم بالمودہ تے تو پیار دیاں ودا پینکھاں پہنا ہے تو انہاں دے نال ودا یاریاں لینا ہے انہاں نو ودا اگے بنا کے سرپرست بنائی ودا ہے اللہ پاک فرمانے نے او کملا سن قرآن اللہ فرماندا یا ایھا الذین آمنو لا تتخذوا اليہود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض اللہ پاک فرماندا ہے میں تینوں آکھدا پیا نہ لائے کے آکھدا پیا یہودیاں تے عیسائیاں نو اپنا یار بناونا تے اج ایمان نال دسو پورے 52 ملک مسلمانہ تے پولیسیاں کس دیاں پئیاں چلدیاں اساں کہندے کہ یہ کھڑے کرے نے پوری دنیا دے مسلمان اللہ پاک فرماندا یا ایھا الذین آمنو قرآن دی 5ویں آیت یا ایھا الذین آمنو لا تتولوا قوما غضب اللہ علیہم قد یئسوا من الآخرہ او ایمان والے جنہ تے میں اللہ نے غضب تے لعنت کیتی ہے تو انہاں نو یار بناونا نہیں اج نماز دے اندر تے آدھا کھلائیں غیر المغضوب علیہم والضالین میں تے تینوں سورت فاتحہ وچ بھی یہ دعا سکھائی آئی ہر ویلے آکھیا کر غیر المغضوب علیہم اللہ جنہ یہودیاں تے تیری لعنت تے پھٹکارے میں انہاں دے راہ تے نہیں چلدا میں انہاں دی روش اختیار نہیں کریندا میں گمراہ عیسائیاں دی راہ تے نہیں چلدا اللہ فرماندے نے یہ گل میں تینوں آکھدا پیا یا ایھا الذین آمنو لا
تولوا قوما غضب اللہ علیہم، جنہ قوماں تے یہودیاں تے میں لعنت کیتی ہے انہاں نو یار بناونا کوئی نہیں۔ آ سن قرآن دی ہو آیت، یا ایھا الذین آمنوا ان تطیعوا فریقا من اہل الکتاب یردوکم بعد ایمانکم کافرین۔ او ایمان والے او یہودیاں تے عیسائیاں دے گروپ نو اپنا یار نہیں بناونا ہے، انہاں دے مشورے چ نہیں آونا ہے، انہاں دیاں گلاں نہیں مننیاں۔ یردوکم بعد ایمانکم کافرین، تانوں ایمان تو بعد کافر بنا دین گے، تواڈے نالوں اے رویہ اختیار کرن گے، نہ خدا ہی ملا نہ وصال صنم، نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے۔ اج ایمان نال دسو ساڈی حالت انج نہیں بنی پئی۔ کافر آخدا مسلمان انہوں رگڑو، رب آخدا میرا یار ہی کوئی نہیں ہے، میرے تے اس نو اعتبار ہی کوئی نہیں، میری گل بھی نہیں منیندا۔ اج ایمان نال دسو اساں اللہ دی کتنی گل مننی ہے؟ اج ساڈی کوئی ریاست ہی ہو جئی ہے کہ جڑی یہودیاں نال اعلانیہ طور تے آکھے ساڈے دشمن نے، اوے آج تے خانے کعبے دے اندر مینوں درد نال کہنا پوندا خانے کعبہ تیرا ہے یا یہودیاں دا؟ بول، یہ گل تو بول چا سر نہ ہلا، خانہ کعبہ تہاڈا یا یہودیاں دا ہے؟ اللہ بیت اللہ تانوں دتا ہے یا یہودیاں نوں دتا ہے؟ اے حرم تہاڈا ہے یا یہودیاں دا ہے؟ اے معزز مکہ تہاڈا ہے یا یہودیاں دا ہے؟ ذرا سوچ، اج حرم تیرا، بیت اللہ تیرا، مکہ تیرا، تے اج تیرے حرم تے مکے وچ بھی امام اتنا ہی نہیں آکھ سکدا بلند آواز نال اے اللہ یہودیاں تے لعنت کر، نہ لے کے یہودیاں دے نہیں آکھ سکدا یہودیاں تے بولو۔ تے ایمان نال دس حرم تیرا ہے تے قبضہ کس دا وت؟ اساں جو اپنے گھر بیت اللہ چ یہودیاں تے نہ لے کے لعنت نہیں کر سکتے، قبضہ کیندا ہے؟ بولو۔ تے وت اے اللہ تعالیٰ تا فرمایا مینوں یار بنا لے، وت تیرا میں یار بن ونجاں، میں تے جنگل دے درندے ہی تیرے فرما بردار کر دے۔ اج کیوں یار رب نہیں؟ اس واسطے کہ ساڈے وچ غیرت جہاد دی ختم ہو گئی ہے، جس نال لڑنا ہاں دے اگوں بھیکھڑے منگدے ہیں، بھکاری ہیں، او دی پالیسیاں تے چلنے ہیں، انہاں دے قانون تے چلنے ہیں، جویں آرڈر کر دین انہیں کرنے ہیں۔ اللہ فرماندا میں تینوں یار نہیں بنائندا، تیرے وچ میری غیرت ہی نہیں آئی ایمان دی کہ تو میرے دشمنوں جڑا میرے محمد دا دشمن ہے، جڑا میرے مصطفیٰ دا دشمن ہے، میرے نازل کیتے ہوئے قرآن تے شریعت دا دشمن ہے، میرے کعبے دا دشمن ہے، میرے حرم دا دشمن ہے، تو اس دے نال یاریاں لینا ہے جس محمد دے ہوٹھاں دیاں میں قسماں چاواں، اس محمد دے خاکے شے کرے تو یار بنائنا ہے۔ اج کیوں گئے ساڈا ایک او ویلا ہا کہ اللہ پاک فرماؤ مسلمانوں غزوہ خندق وچ ویکھو تے صحیح، جدوں 10,000 دا لشکر آیا، یا ایھا الذین آمنو اذکروا نعمت اللہ علیکم، اللہ فرماتا میری وہ نعمت یاد کوئی نہیں جدوں تساں خندق کھٹ کے پئے ہوے لڑ نہ وے پے سکدے، کون ہائی؟ اذ جاءتکم جنود فارسلنا علیہم جنود ریحا وجنودا لم تروها، اللہ فرماندے نے دسو انہاں دے 10,000 لشکر دیاں دیگاں الٹاون والا کون ہائی؟ انہاں دے خیمے اکھاڑن والا کون ہائی؟ ہوا بھیج کے فرشتے بھیج کے انہاں دے دلاں وچ روب پاون والا کون ہائی؟ اللہ فرماندے دس کیڑا موقع جتھے تو مینوں رب بنایا تے میں تیری سرپرستی نہیں کیتی۔ اج بات یہ ہے کہ اج اساں رب دی بات منی کوئی نہیں۔ آؤ میرے بھائیو اج بھی وقت ہے، اج بھی وقت ہے، دل دے اندر رب نال محبت ہوئے، رب دی بات تے اعتماد ہوئے، ایمان دی غیرت پیدا کر، دشمن نال یہودیاں نال نفرت پیدا کر، عیسائیاں نال نفرت پیدا کر۔ اج چنگی نفرت ہے، اساں تے کھاون پیون سانو تے اج کل
آنے گورمے والی جڑی بوتل نے تی کوئی چس سواد کو نہیں، جیڑا سواد کوکو کولا دا یہ ساڈی غیرت۔ میرے بھائیو آؤ اپنے اندر ایمان دی غیرت پیدا کرو تاکہ رب سانو اپنا یار بنا لے، اللہ دے یار بن جائیے تے پھر ساڈے دل دے اندر جدوں دشمن نال نفرت ہوئے گی، اہل ایمان نال محبت ہوئے گی، احتجاج دی بجائے جہاد دی غیرت ہوئے گی، انشاءاللہ میرے رب دی نصرت بھی بحال ہوئے گی۔ اللہ مینوں اور تینوں غیرت مند مسلمان بنا کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب